لے کے برکات بے شمار آیا ہے، مومنا لی موسم بہار آیا ہے، تے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے، رکھ لئیے روزے تے قرآن پڑھیے، اور لگی سیڑھی جنتا دی آؤ چڑھیے، اور لکھ لئیے روزے تے قرآن پڑھیے، اور لگی ہوئی سیڑھی جنتا نو آؤ چڑھیے، کہ لے کے برکات بے شمار آیا ہے، مومن علی بن کے بہار آیا ہے، مومن علی ماہ رمضان آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، کہ جندر شیطان تی لگائے جاندے نے، اور جنتاں دے باغ بھی سجائے جاندے نے، کہ جندر شیطان نو لگائے جاندے نے، کہ جنتاں دے باغ بھی سجائے جاندے نے، کہ جنتاں لی کرن تیار آیا ہے، مومن علی موسم بہار آیا ہے، مومن علی ماہ رمضان آیا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ وأنا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأنا أشهد أن محمدا عبده ورسوله، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے اور تمنا ہے میں دنیا میں کوئی کام کر جاؤں توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے
یا رب سائیں کرم کمائی تے سن ساڈیاں فریاداں یا رب سائیں کرم کمائی تے سن ساڈیاں فریاداں جنہ کول اولاد نہیں مولا تے تو انہاں نو دیوی اولاداں یا رب علی اسی ہاں سوالی تے تو ملکاں دا والی تے ساڈے جائے گناہگاراں نو مولا تے تو کدے نہ موڑی خالی تے جے ویکھا میں اپنے عملاں ولے تے کچھ نہیں ساڈے پلے تے جے ویکھا مولا تیری رحمت ولے آتے بلے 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 سو واری اساں توبہ کیتی تے 200 واری بنی تے پھر بھی اسی ہاں توبہ کر دے یا رب ساڈی منی واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اتے برکتاں والا مہینہ ہے اتے برکتاں والا مہینہ ہے اتے رحمتاں والا خزینہ ہے اتا برکتاں والا مہینہ ہے اتے رحمتاں والا خزینہ ہے رتاں آ گئیاں رب نو منان دیاں رتاں آ گئیاں رب نو منان دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں اوے دل مومنا دے پر نور ہوئے دل مومنا دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے کیوں سن سن کے ایتاں قرآن دیاں سن سن کے ایتاں قرآن دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں دل مومنا دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن سن کے ایتاں قرآن دیاں واہ واہ رونقاں ماہ رمضان دیاں اس اللہ دے مہمان دیاں واجب الاحترام بزرگوں اور دوستوں قابل قدر قابل صد احترام میری معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماؤں اور بہنوں ہر قسم دی حمد و ثنا
اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکت واسطے، ذات برحمت واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار صاحب شرف و کمال امام الہدا شمس الضحا بدر الدجا والی بطحا انجم طہا قاب قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العالمین دا لاکھ لاکھ شکر ہے کہ اللہ دیاں رحمتاں والا برکتاں والا ماہ عظیم ماہ مقدس رمضان المبارک اپنیاں پوریاں رحمتاں برکتاں سعادتاں سمیٹے ہوئے ساڈے تے اس وقت سایہ فگن ہے۔ اگر دیکھیا جائے غور کیتا جائے تو کتنے ہی ساڈے ساتھی ساڈے بزرگ ساڈیاں ماواں چوں بہناں چوں کتنے ہی ساڈے ساتھی جو پچھلے رمضان ساڈے اندر موجود سن لیکن اج سانو انہاں صفاں اندر نظر نہیں آ رہے، انہاں صفاں تے بیٹھ کے نماز جمعہ ادا کرنے والے تراویاں پڑھن والے اج سانو نظر نہیں آ رہے۔ پتہ نہیں اے ماہ مقدس پورے دا پورا ساڈے نصیباں اندر ہونا یا نہیں ہونا، زندگی اور موت دا اس مالک نو پتہ ہے، لیکن اللہ دے کولوں دعا کرو کہ اللہ تعالی جو اسی روزے رکھ رہے ہیں تراویاں پڑھ رہے ہیں قرآن سن رہے ہیں اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر اس نو مقبول و منظور فرمائے اور اللہ سانو اس ماہ مقدس دی قدر کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات ذی وقار رمضان المبارک نیکیاں دا موسم بہار ہے، ایسا نیکیاں دا موسم بہار کہ جویں بازار اندر سیل لگ دی ہے، اللہ تعالی نے مومنا واسطے رمضان اندر نیکیاں دی سیل لا دیتی ہے، جویں ہر چیز دا ایک سیزن ہویا کرتا ہے مومنا دا نیکیاں کرنے واسطے رمضان دا مہینہ سیزن بنا دیتا گیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رمضان دے مہینے دے اندر جیڑا بندہ نفل پڑھدا ہے اللہ تعالیٰ انہوں نفل دا نہیں بلکہ فرضاں دا ثواب عطا فرمائے گا، اور جیڑا بندہ ایک فرض ادا کرے گا اللہ تعالیٰ ایک دا نہیں بلکہ 17 فرضاں دا ثواب عطا فرمائے گا۔ اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا رمضان دے مہینے اندر 1 روپیہ اللہ دے راہ اندر خرچ کرے گا اللہ تعالیٰ 17 تو لے کے 700 گنا تک انہوں اجر تے ثواب عطا فرمائے گا۔ نیکی انی اللہ نے سستی کر دیتی ہے، مومنا واسطے اللہ نے بہاراں لا دتیاں نے، عمل تھوڑا کری اللہ تعالیٰ انیاں نیکیاں عطا فرما دے گا کہ تیرے وہم و گمان چ بھی نہیں ہوئے گا کہ اللہ تینوں رمضان دے مہینے اندر نیکیاں کرنا اتنا اجر عطا فرمائے گا۔ اور آپ نے فرمایا کہ جڑا بندہ رمضان دے اندر مکے مدینے جا کے عمرہ کرتا ہے بیت اللہ دا طواف کرتا ہے اللہ تعالیٰ انہوں عمرے دا نہیں بلکہ مقبول حج دا ثواب عطا فرما دے گا۔ بلکہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا
کہ جڑا رمضان دے اندر عمرہ کرتا ہے وہ انج ہی ہے کہ جویں انہیں میرے نال مل کے عمرہ کیتا. نبی علیہ الصلوۃ والسلام دے آپ دے چند صحابہ حج کرنے واسطے جا رہے ہیں. ایک صحابی نال ہے، او دی بیوی کہنے لگی میں بھی حج کرنے واسطے نبی علیہ الصلوۃ والسلام دے نال جانا، لیکن سواری کوئی نہیں. سواری دی وجہ تو او بی بی حج کرنے واسطے نہ جا سکی. تے جدوں دا خامد حج کرنے واسطے جان لگا نا تے اپنے خامد نو کہن لگی اللہ والیا میرا بڑا دل کرتا سی، مینوں بڑا چاہ سی، مینوں بڑیاں خوشیاں سی کہ میں بھی اللہ دے نبی نال سفر کر کے حج کرنے واسطے جاواں گی. او میرے دوستو کوئی مولانا داؤد غزنوی رحمت اللہ علیہ نال عمرہ کرے حج کرے وہ پھلیا نہیں سماندا. کوئی کسی عالم نال عمرہ کرے وہ پھلیا نہیں سماندا. کوئی کسی محدث نال عمرہ کرے بیت اللہ دا طواف کرے وہ دے پیر زمین تے نہیں لگدے. وہ آندا جی فلاں محدث نال میں عمرہ کیتا، فلاں قاری صاحب نال مل کے میں عمرہ کیتا، فلاں عالم صاحب دی میں انہاں دے نال مل کے عمرہ کیتا. اوے انہاں دیاں قسمتاں دے کیا کہنے، انہاں دے مقدراں دے کیا کہنے، او جنہاں نے حج بھی کیتا ہے تے آمنہ دے لال دے نال مل کے کیتا. کہنے لگی میرا بڑا دل کردا سی کہ میں نبی علیہ السلام دے نال مل کے عمرہ کراں، لیکن سواری دی مجبوری تو میں نہیں جا سکی. تے اللہ دے نبی نو جا کے میری مجبوری دسی تے پوچھی کہ میں حج نہیں کر سکی میرے واسطے کی حکم ہے. نبی علیہ الصلوۃ والسلام نو جا کے دسیا گیا. آپ فرماندے نے اپنی بیوی نو جا کے کہہ دیں جے تو میرے نال حج نہیں کر سکی تے کوئی گل نہیں، جدو رمضان آئے گا نا تے رمضان دے اندر عمرہ کر لیں. جے تو رمضان وچ عمرہ کریں گی تے انج ہی ہوئے گا جویں تو میرے نال مل کے تے اللہ ذوالجلال دے کعبے دا حج کر لیا. اے رمضان دیاں برکتاں نے، اے رمضان دیاں رحمتاں نے. میرے دوستو میرے بزرگوں عمل تھوڑا ہے لیکن اللہ نے تھوڑے عمل دے بدلے اندر ثواب بہت زیادہ اللہ ذوالجلال والاکرام نے مومناں دے نامہ اعمال وچ لکھ دتا. اس واسطے جتنی دیر مسجد میں تشریف رکھو گفتگو نو توجہ نال سماعت فرماؤ اور ادب و احترام نال تشریف رکھو. اور دوسری بات جدو قرآن پڑھیا جائے تے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، ہر زبان تو سبحان اللہ نکلنی چاہیے. کیوں؟ ایک مرتبہ سبحان اللہ کہو گے اللہ تعالیٰ ایک درخت جنت لا دیندا ہے، لیکن رمضان دے مہینے اندر اگر ایک مرتبہ سبحان اللہ کہو گے اللہ تیرے نام دے 70 درخت اپنی جنتاں وچ اللہ لگا دے گا. میرے دوستو جدو نبی علیہ الصلوۃ والسلام دا نام آوے بخل نہیں کرنا، کنجوسی نہیں کرنی، بلکہ نبی علیہ السلام دا نام لے کے درود دی چھل آنی چاہیے، درود پڑھنا چاہیے. اللہ دے کولوں دعا ہے کہ اللہ ساڈا اج دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے. میرے دوستو میرے بزرگوں اے رمضان دے روزے اللہ تعالیٰ نے ساڈے تے فرض کیتے نے، اور اے روزے صرف اللہ نے امت محمدیہ دے اوتے ہی فرض نہیں کیتے بلکہ پہلیاں امتاں تے بھی اللہ نے اے روزے فرض کیتے سن. جناب موسیٰ علیہ السلام دی امت قوم جڑی او 3 روزے رکھیا کردی سی. حضرت عیسیٰ علیہ السلام دی قوم بھی روزے رکھیا کردی. حضرت داؤد علیہ السلام دے اوتے روزے فرض نے، ایک روزہ چھڑ دے نے تے ایک رکھ دے نے، یعنی ایک دن دا روزہ تے ایک دن دی افطاری. لیکن امت محمدیہ دے اوتے اللہ تعالیٰ نے اے فضل احسان کر دیتا ہے. اللہ نے ایک مہینے دے روزے اللہ ذوالجلال والاکرام نے فرض کر دیتے نے. صحابہ کرام نے اللہ دے نبی دے کولوں پوچھیا اللہ دے نبی جی سانو اس گل دی سمجھ نہیں آ رہی کہ پہلے نبی انہاں دیاں بڑیاں بڑیاں عمراں کئی 100 سال تک انہاں دیاں عمراں انہاں نے روزے رکھے، انہاں نے نیکیاں کیتیاں، انہاں نوں تے بڑا ثواب ملیا ہوئے گا،
سونیا ساڈیاں تے عمراں ہی تھوڑیاں نے سونیا تواڈے مطابق ساڈی جڑی عمر ہے او طبی عمر 60 سال ہے تے سونیا اسی انہاں دے مقابلے وچ کیویں پہنچ سکدے ہاں انہاں تے بڑیاں نیکیاں کیتیاں میرے آقا نے ارشاد فرمایا میرے صحابہ پریشان نہ ہوو اللہ نے جڑا رمضان تانوں عطا فرمایا ہے اللہ نے ادے اندر ایسی ایک رات رکھ دیتی ہے او دا نام لیلۃ القدر رکھیا گیا ہے قدر والی رات رکھیا گیا ہے آپ نے فرمایا جڑا اس رات جاگ کے اللہ دیاں عبادتاں کر لیندا ہے اللہ ذوالجلال والاکرام اونوں 1000 مہینے دی اللہ ذوالجلال والاکرام عبادت دا ثواب عطا فرما دینے جے سال بعد بندہ ایک رات جاگ کے عبادت کر لوے نا تے ایک رات دی عبادت دا ثواب 83 سال دی عبادت دے برابر ہے 83 سال دی عبادت ایک پاسے تے ایک رات دی عبادت ایک پاسے میرے دوستو رمضان دیاں برکتاں نے دعا کرو اللہ سب زیادہ تو زیادہ فائدہ اٹھان دی توفیق عطا فرما دے اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا اللہ نے مومناں نو حکم دیتا اپنے پیاریاں نو حکم دیتا اللہ نے سارے لوگاں نو اجتماعی طور تے حکم نہیں دیتا بلکہ جنہ دے نال اللہ نو پیار ہے نا اللہ نے رمضان دے روزے رکھن دا انہاں نو حکم دیتا ہے جنہ دے نال اللہ نو محبت ہے جنہ دے نال اللہ نو پیار ہے اللہ نے انہاں لوگاں دے متعلق اعلان فرما دیتا اور اللہ ذوالجلال نے مومناں نو اس بات تو آگاہ کر دیتا آئیے ذرا اللہ دا قرآن سے فرمائیے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت تو اعلان فرما دیو فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سونیا انہاں مومناں نو اعلان کر کے کہہ دیو اے مومنو اے مومنہ دی جماعت اساں تواڈے اوتے رمضان دے روزے فرض کر دتے گئے نے اساں تواڈے اوتے رمضان دے روزے فرض کر کیتے نے اللہ فرماندے نے اے نہ سمجھیا جے اے تواڈے تے ہی فرض کیتے نے اللہ فرماندے نے اے تواڈے تو پہلیاں لوگاں تے بھی فرض کیتے سن اور اے روزے فرض کیوں کیتے نے لا لعلکم تتقون تاکہ تسی متقی تے پرہیزگار بن جاؤ اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ روزہ رکھ کے چوری نہیں کرنی روزہ رکھ کے غیبت نہیں کرنی اللہ کولوں ڈردیاں رہنا اے تربیت گاہ رمضان دا مہینہ اے تربیت کیتی جا رہی ہے روزہ رکھ کے کسے دی غیبت نہیں کرنی روزہ رکھ کے کسے دیاں چگلیاں نہیں کرنیاں روزہ رکھ کے بے ایمانی نہیں کرنی روزہ رکھ کے امانت وچ خیانت نہیں کرنی اللہ اپنے مومن بندیاں دی تربیت فرما رہے نے جے رمضان دے مہینے اندر روزہ رکھ کے تو غلطیاں تو باز آ جانا ہے تو چگلیاں غیبتاں تو باز آ جانا ہے تے پھر باقی 11 مہینے اندر باز کیوں نہیں آوندا جے رمضان دے مہینے دے اندر قرآن دیاں تلاوتاں کرنا ہے رمضان دے مہینے اندر راتاں نو قیام کرنا ہے 5 نمازاں پڑھنا ہے پھر باقی 11 مہینے اندر کیوں نہیں پڑھتا یہ تربیت کیتی جا رہی ہے آئیے نہ ذرا غور کیجئے اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہا ہے لعلکم تتقون اے رمضان دے روزے تواڈے تے اس واسطے فرض کیتے نے تاکہ تسی متقی پرہیزگار بن جاؤ اللہ دے کولوں ڈرن والے بن جاؤ اگے اللہ فرماندے نے ایام معدودات فرمایا اے کوئی زیادہ دن نہیں بلکہ گنتی دن نے اے بار بار گنے جان والے دن نے اللہ فرماندے نے ایام معدودات فرمایا اے گنتی دے دن نے تے اگے اللہ فرماندے نے فمن کان منکم مریضا او علی سفر فعدۃ من ایام اخر اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ہاں
اگر تواڈے وچوں اس مہینے دے اندر کوئی بیمار ہو جائے، کوئی مسافر ہو جائے، فرمایا او دے واسطے اللہ نے رعایت رکھی ہے، اللہ نے آسانی کر دیتی ہے کہ اگر کوئی بندہ بیمار ہو گیا ہے اور انہوں بیماری ایسی لگی ہے کہ جیڑی مستقل بیماری ہے، جہاں علاج جڑا ہے وہ بہت مشکل ہے، یعنی عمر دے آخری مرحلے تے پہنچ گیا ہے، عمر دے آخری حصے تے پہنچ گیا ہے، بوڑھا ہو گیا ہے، ضعیف العمر ہو گیا ہے کہ بیماریاں نے جسم تک گھیرا پا لیا ہے، یہ واسطے اللہ نے یہ رعایت رکھی ہے کہ یہ فدیہ دے دے، جنی یہ خوراک ہے سحری دی تے افطاری دی، اگر امیر ہے یا غریب ہے، اپنی حیثیت کے مطابق جیڑی یہ اپنی خوراک ہے او دے مطابق سحری افطاری کسے غریب نو، کسے مسکین نو، کسے اللہ والے نو، کسے نیک بندے نو دے دوے تے ایدی طرفوں اے فدیہ ادا ہو جائے گا تے اللہ ذوالجلال جن نے انہوں روزے رکھائے نے، اللہ ذوالجلال والاکرام روزے رکھان والے نو بھی انہاں ثواب عطا فرمائے گا تے جن نے روزے رکھے نے اللہ ذوالجلال انہوں بھی انہاں ثواب عطا فرما دے گا۔ تے جیڑا مسافر ہے وہ بھی فدیہ دے سکتا، لیکن اگر وہ بیمار ہے، اگر رمضان تو بعد روزے رکھ سکتا ہے تے انہوں چاہیے کہ روزہ چھوڑ دے تے رمضان تو بعد یا سال دے کسے مہینے اندر بھی وہ روزے رکھ کے تے اپنا روزیاں دی گنتی پوری کر لے۔ میرے دوستو، میرے بزرگو، جیڑا بندہ عارضی بیمار ہے، کوئی بخار چڑھ گیا یا کوئی مسئلہ بن گیا ہے، انہوں چاہیے کہ روزہ چھوڑ دے، لیکن رمضان تو بعد جدو انہوں موقع ملے روزہ رکھ کے تے اپنی گنتی پوری کر لے۔ آئیے ذرا غور کیجئے اگے اللہ ذوالجلال والاکرام کی فرماندے نے، اللہ فرماندے نے وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ اللہ فرماندے نے اگر پھر بھی تسی روزہ رکھو تے تواڈے واسطے بہتر ہے، اگر تسی جان دے ہو تے، یعنی میرے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رمضان دے مہینے اندر جان بوجھ کے روزہ چھوڑ دیندا ہے، کوئی اتنی مجبوری بھی کوئی نہیں، یہ جان بوجھ کے روزہ چھوڑ دیندا ہے، شرعی مجبوری تو بغیر یہ روزہ چھوڑ دیندا ہے۔ آقا فرماندے نے یہ روزہ چھوڑ دیندا ہے اگر پوری زندگی اے روزے رکھدا رہے، افطاری نہ کرے، روزے رکھدا رہے، آپ فرماندے نے جڑا ثواب اینو اس رمضان دے ایک روزے دا ملنا سی پوری زندگی دے روزیاں دا نہیں مل سکدا۔ رمضان دے روزیاں دا اینا ثواب ہے، اگر جان بوجھ کے تو روزہ چھوڑ دے گا، آپ نے فرمایا پوری زندگی بھی روزے رکھدا رہے کہ رمضان دے ایک روزے دے اجر نو نہیں پہنچ سکدا، بلکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان دے ایک روزے دا ثواب اللہ دے ہاں اینا ہے، رمضان دے ایک روزے دیاں برکتاں اینیاں نے۔ میرے آقا نے فرمایا جڑا بندہ اللہ نو راضی کرن واسطے ایک مرتبہ روزہ رکھدا ہے، ایک روزہ رکھدا ہے، اللہ اینو جہنم تو اینی دور کر دیندا ہے جویں ایک کوا پیدا ہوئے تے اڈن دے قابل ہوئے تے او اڑدا رہے، پوری زندگی سفر کردا رہے، پوری زندگی سفر کردا کردا اے اپنی طبی عمر تے موت اینو آ جائے، جنی ایدی عمر ہوندی ہے اینو موت آ جائے۔ آپ فرماندے نے پوری زندگی دے اندر اس کوے نے اڑ اڑ کے جنہ سفر کیتا ہے، اللہ ذوالجلال والاکرام رمضان دا ایک روزہ رکھن والے نو اینا اللہ جہنم تو دور فرما دے گا۔ وہ ایک روزہ رکھن دی وجہ تو اللہ جہنم تو اینا دور کر دیندا ہے، جڑا بندہ 29 روزے یا 30 روزے رکھدا ہے، اللہ والے اللہ انہاں نو کنا جہنم تو دور کرے گا، اللہ ذوالجلال انہاں نو جہنم تو کیویں نہ بچائے گا۔ آئیے میرے آقا علیہ السلام دی حدیث سماعت فرمائیے، آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنب۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ رمضان دا پورا مہینہ روزے رکھدا ہے، احتساب نال، ایمان دی نیت نال، اچھی نیت نال، اللہ نو راضی کرن واسطے روزے رکھدا ہے، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے غفر له ما تقدم من ذنب، اللہ ذوالجلال والاکرام اس بندے دی زندگی دے سارے گناہاں تے معافی دا کرم پھیر دے گا۔
دوسری حدیث میرے مصطفیٰ دی آپ فرماندے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنب. میرے آقا فرماندے نے جڑا بندہ رمضان دا پورا مہینہ تراویاں پڑھدا ہے پورا مہینہ قیام کردا ہے آقا فرماندے نے اللہ ذوالجلال والاکرام غفر له ما تقدم من ذنب. اللہ ذوالجلال اس بندے دے زندگی دے سارے گناہاں تے معافی دا کلم پھیر دے گا. حضرات زیوکار رمضان دیاں برکتاں نے اے اللہ ذوالجلال والاکرام دیاں رحمتاں دی برسات ہو رہی ہے. بندہ عمل تھوڑا کرتا ہے اللہ ذوالجلال والاکرام اجر تے ثواب زیادہ عطا فرما دیندا ہے. اور اے رمضان دا او مہینہ ہے کہ اللہ ذوالجلال نے مومناں تے بڑے بڑے احسانات فرمائے نے. رمضان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا تے رمضان دے مہینے دے اندر اللہ نے برکتاں والی کتاب نازل فرمائی. اور رمضان دا او مہینہ ہے جدے اندر اللہ نے مومناں تے احسان فرمایا. جنگ بدر رمضان دے اندر ہوندی ہے. اللہ میدان بدر دے اندر اللہ ذوالجلال والاکرام مومناں نو فتح عطا کر دیندا ہے. رمضان دی برکت دے نال اللہ ذوالجلال والاکرام مومناں نو کامیابیاں عطا فرما دیندا ہے. تیسرے نمبر تے حضرات زیوکار مکہ فتح ہویا تے رمضان دے اندر اللہ نے مسلماناں نو عظیم کامیابی عطا فرمائی. اور جس مکے دے وچوں مسلماناں نو بے یار و مددگار کر کے کر دیتا گیا اور جس مکے دیاں جدائیاں دی وجہ تو میرے آقا دیاں اکھاں وچوں زار زار آنسو آ جاندے. حضرات زیوکار اے مکہ جیڑا ہے اللہ نے میرے نبی دے ہاتھ تے فتح کیتا تے رمضان دے مہینے دے اندر. اے سرزمین پاکستان جس زمین تے رہ کے اسی سکھ دا سا لینے اللہ ذوالجلال والاکرام نے اے ملک عزیز ملک پاکستان بھی سانو عطا فرمایا تے رمضان دے مہینے دے اندر عطا فرمایا. میرے دوستو میرے بزرگوں باقی جنیاں آسمانی کتاباں آئیاں اے ساریاں جڑیاں نے رمضان دے مہینے دے اندر آئیاں. صحف ابراہیم جڑی ہے اے بھی رمضان دے مہینے اندر نازل ہوئی. تورات رمضان دے مہینے اندر نازل ہوئی. زبور رمضان دے مہینے اندر نازل ہوئی. قرآن بھی اگر نازل ہویا ہے تے رمضان دے مہینے دے اندر ہویا ہے. اس واسطے صاحب دل نے بڑی پیاری ترجمانی کیتی ہے. فرماندے نے مومن علی ماہ رمضان آیا ہے بان کے پھلاں دی میں کار آیا ہے. مومن علی ماہ رمضان آیا ہے بان کے پھلاں دی میں کار آیا ہے. مومن علی موسم بہار آیا ہے. مومن علی ماہ رمضان آیا ہے. مومنہ دے رزق ودان آیا ہے. ستیاں نصیباں نو جگان آیا ہے. مومنہ دے رزق ودان آیا ہے. ستیاں نصیباں نو جگان آیا ہے. میرے آقا فرماندے نے رمضان دے مہینے اندر اللہ روزیاں دے دروازے کھول دیندا ہے. اللہ ذوالجلال والاکرام مومناں دا رزق ودا دیندا ہے. اور میرے نبی نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام روزہ رکھن والے نو دو خوشیاں نصیب کر دیندے نے اور جیڑیاں اللہ کسے اور نو نصیب نہیں کردا. دو خوشیاں ملدیاں نے روزہ رکھن والے نو. پہلے نمبر تے میرے آقا نے فرمایا جیڑا بندہ روزہ رکھدا ہے شام پہن دا ٹائم ہوندا ہے افطاری دا ٹائم ہوندا ہے. جویں افطاری دا ٹائم قریب ہوندا ہے مومن دا چہرہ حشاش بشاش ہونا شروع ہو جاندا ہے. روزے دار دے چہرے تے رونقاں ہونیاں شروع ہو جاندیاں نے. اے خوش ہوندا ہے سارے دن دا بھوکا پیاسا اللہ دی رضا واسطے. روزہ کھلن دا ٹائم ہون والا ہے افطاری دا ٹائم ہون والا ہے. انج وضو کر کے افطاری دا سامان سامنے پہ آئے تے بیٹھ جاندا ہے. کھانے وال ویندا ہے پانی وال ویندا ہے مشروبات وال ویندا ہے. کدے آسمان وال ویکھ کے دعاواں کردا ہے. نالے خوشی ہوندی ہے اللہ تیرا شکر ہے پورا دن میں بھوکا پیاسا رہا ہاں تے ہن افطاری دا ٹائم ہو گیا ہے. یعنی جدو روزہ کھولن دا ٹائم ہوندا ہے مومن
بندہ خوش ہو جاندا ہے اللہ اینو خوشی عطا کر دیندے نے تے دوسری خوشی نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال اس روزہ رکھن والے نو اپنا دیدار نصیب فرما دے گا مومن بندے نو اللہ دا دیدار ضرور نصیب ہوئے گا باقیاں دا پتہ نہیں لیکن جڑا رمضان دا روزہ رکھدا ہے اللہ ذوالجلال رمضان دے روزے رکھن والے بندے نو اپنا دیدار ضرور کرواوے گا اور میرے آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ ذوالجلال سارے نو جنت جدوں عطا کر دے گا پھر اللہ جنتاں وچوں اپنے کول بلاوے گا اللہ کہن گے میرے مومن بندے ہو کسے اور چیز دی ضرورت ہوئے تے مینوں دسو اج روزہ رکھن والے مہمان بنے نے تے انہاں دا میزبان عرش والا رب بن گیا ہے انہاں دا میزبان عرش والا رحمان بنیا ہے آئیے نا ذرا غور کیجئے میرے آقا علیہ السلام نے فرمایا آقا فرماندے اللہ کہن گے کسی اور چیز دی لوڑ ہوئے تے دسو اے مومن کہن گے اللہ تیریاں جنتاں وچ نعمتاں انیاں مل گئیاں نے کسی چیز دی طلب باقی رہی کوئی نہیں اللہ انیاں نعمتاں عطا کر دتی ہیں ہن سانو کی چاہیدا اللہ کہن گے میں تانوں ایسی نعمت دین لگا واں میں ایسی نعمت تانوں دین لگا واں کہ اے دے تو بڑی کوئی نعمت ہی نہیں ہو سکدی جنت بھی اس نعمت تو چھوٹی نعمت ہے حضرات زیوکار مومن کہن گے اللہ کیڑی نعمت ہے جڑی سانو نہیں ملی اللہ جنت وچ ہر چیز مل گئی ہے ہر نعمت مل گئی ہے اللہ اسی تیرے تو راضی ہو گئے ہیں اللہ ہن کیڑی نعمت عطا فرمائے گا اللہ ذوالجلال والاکرام اپنے چہرے تو پردہ ہٹا دین گے اللہ مومناں نو اپنا مکھڑا دکھا دین گے مومن اللہ دا چہرہ ویکھن گے کہن گے اللہ سی تیریاں جنتاں وچ رہ کے ہی بڑے خوش ہو گئے ساں پر اللہ جیڑا مزہ تیرا چہرہ ویکھن دا آیا ہے اللہ جیڑا مزہ تے سکون تیرے چہرے دا دیدار کرن وچ آیا اللہ سانو جنتاں وچ وی او مزہ نہیں آیا میرے دوستو بڑیاں نصیباں والے جے بڑیاں قسمتاں والے جے روزہ رکھیا جے کل قیامت والے دن اللہ تانوں اپنا دیدار نصیب فرما دے گا آئیے ذرا غور کیجئے مومناں دے رزق ودان آیا ہے او ستیاں نصیباں نو جگان آیا ہے اے ماہ غفران من ٹھار آیا ہے مومن علی بن کے بہار آیا ہے مومن علی ماہ رمضان آیا ہے مومن علی موسم بہار آیا ہے زندگی چ ماہ رمضان آیا ہے ستیاں نصیباں نو جگان آیا ہے ماہ غفران من ٹھار آیا ہے مومن علی بن کے مہکار آیا ہے لوگوں برکات دا عظیم سایہ ہے لوگوں برکات دا عظیم سایہ ہے دوزخ تھی کرنے آزاد آیا ہے دوزخ تھی کرنے آزاد آیا ہے لے کے اخوت پیار آیا ہے مومن علی موسم بہار آیا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ رمضان نو اللہ پاک نے تیناں حصیاں اندر تقسیم کر دیتا ہے فرمایا اولہ رحمت و اوسطہ مغفرۃ و آخرہ عتق من النار فرما دے رہے رمضان دا جڑا پہلا عشرہ ہے نا اس عشرے اندر اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے اللہ دیاں رحمتاں روزے داراں تے انج برسدیاں نے جویں آسمان تو بارش برسدی ہے جویں آسمان تو موسلادھار بارش ہوندی ہے اللہ دیاں رحمتاں دا ایویں نزول ہوندا ہے ویسے تے سارا مہینہ ہی اے جناب رحمتاں والا ہے میرے آقا فرمایا دوسرا جڑا عشرہ ہے نا اے مغفرت والا ہے اس عشرے اندر اللہ پاک اپنے مومن بندیاں نو معاف کر دے نے اللہ انہاں دی بخشش فرما دیندے نے اور تیسرا جڑا عشرہ ہے نا اللہ پاک اس عشرے دے اندر اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دیندے نے اللہ جہنم تو آزادیاں عطا کر دیندے نے اس واسطے کہن والا کہندا ہے پہلا حصہ اوے رحمت انعام ہوندی ہے دوجا حصہ بخشش عام ہوندی ہے
اور قسمت وچ غم خار آیا ہے مومن علی موسم بہار آیا ہے تیجا حصہ اور تیجا حصہ مہربانیاں خدا دیاں اور دوزخاں تے رب دیندا آزادیاں لے کے برکات بے شمار آیا ہے مومن علی موسم بہار آیا ہے تے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے رکھ لئیے روزے تے قرآن پڑھیے اور لگی سیڑھی جنتا دی آؤ چڑھیے اور لکھ لئیے روزے تے قرآن پڑھیے اور لگی ہوئی سیڑھی جنتا نو آؤ چڑھیے اور لگی ہوئی سیڑھی جنتا نو آؤ چڑھیے یہ لے کے برکات بے شمار آیا ہے مومن علی بن کے بہار آیا ہے مومن علی ماہ رمضان آیا ہے مومن علی موسم بہار آیا ہے کہ جندر شیطان تی لگائے جاندے نے اور جنتاں دے باغ بھی سجائے جاندے نے کہ جندر شیطان نو لگائے جاندے نے کہ جنتاں دے باغ بھی سجائے جاندے نے کہ جنتاں لی کرن تیار آیا ہے مومن علی موسم بہار آیا ہے مومن علی ماہ رمضان آیا ہے بن کے پھلاں دی مکار آیا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے جدو رمضان دی پہلی رات ہوندی ہے پہلی رات جدو ہوندی ہے نا آقا فرماندے نے اللہ دے عرش دے نیچے ایک ہوا چلدی ہے اس ہوا چلن دی وجہ تو جنت دے درخت جڑے نے او ہلنا شروع کر دیندے نے گونج پیدا ہو جاندی ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑیاں جنت دیاں حوراں ہیں نا جنت دیاں حوراں جڑیاں نے بالا خانیاں تے چڑھ جاندیاں نے اپنے محلات تے چڑھ جاندیاں نے تے اللہ دے ملائکہ نو پوچھدیاں نے فرشتیاں نو پوچھدیاں نے اج کی گل ہے اج جنت وچ بہار آ گئی ہے اج بڑی سونی ہوا چلدی ہے پئی اج بڑیاں پیاریاں پیاریاں آوازاں اوندیاں نے پیاں گل کی اج جنت سجائی جا رہی ہے عرشاں تے رونقاں لگ گئیاں نے تے فرشتے جواب دیندے نے اللہ ذوالجلال والاکرام نے مومناں تے احسان کر دیتا ہے اج رمضان دی پہلی رات تے پہلی رات ہی اللہ پاک نے مومناں واسطے جنت سجا دیتی ہے تے حوراں کہندیاں نے اللہ کو دعا کردیاں نے اللہ سونیا اپنی امت دے اپنے محبوب دی امت نو اے توفیق دے دے کہ رمضان دی قدر کر کے ساڈے حق مہر ادا کر دین ساڈے حق مہر اے دنیا تے نیکیاں کر کے ادا کرن گے کل قیامت دا دن ہوئے گا اے جنتا وچ آن گے اللہ پاک سانو انہاں دیاں بیویاں بنا دے گا او میرے نبی دی امت دی کنی قدر ہے کنی شان ہے حوراں آسمان تے انتظار کردیاں پیاں نے انہاں روزے داریاں دا روزے دار جڑے نے انہاں دا حوراں اللہ ذوالجلال والاکرام دیاں انتظار کردیاں نے پیاں اور آندیاں نے اللہ انہاں نو توفیق دے دے اے نیکیاں کر کے رمضان دی قدر کر کے اللہ ذوالجلال والاکرام انہاں نو توفیق دے دے ساڈے حق مہر ادا کر دین حضرات عزیز وقار میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام ایک دن میرے آقا مسجد میں تشریف لے آئے مسجد نبوی ہے میرے آقا منبر دی پہلی سیڑھی تے انج میرے آقا نے پاؤں رکھیا نا تے میرے آقا بولے آمین میرے آقا نے دوسری پیڑھی تے پاؤں مبارک رکھیا میرے آقا پھر فرماندے نے آمین تیسری سیڑھی تے میرے آقا نے پاؤں مبارک رکھیا میرے آقا پھر آندے نے آمین میرے آقا دے جڑے صحابہ نے او پوچھدے نے سونے اج گل کی ہے کوئی نواں مسئلہ آ گیا ہے تسی پہلی سیڑھی تے آمین کیا دوسری سیڑھی تے بھی آمین کیا سونیا محبوبہ تیسری سیڑھی تے بھی آمین کیا اج تو پہلا تسی یہ عمل نہیں کیتا سونیا گل کی ہے
میرے آقا علیہ السلام فرماندے نے جدوں میں پہلی سیڑھی تے پیر رکھیا نا جبریل میرے کول آئے تے جبریل آندے نے سونیا تہاڈی امت دا جڑا بندہ رمضان دا مہینہ اپنی زندگی اندر پا لوے پھر رمضان دی قدر نہ کرے رمضان دی عزت نہ کرے رمضان دا احترام نہ کرے اے دا احترام پہلے نمبر تے اے وے کہ اے دے روزے رکھے جان راتاں نو قیام کیتا جائے قرآن دیاں کثرت نال تلاوتاں کیتیاں جان ذکر و اذکار کیتا جائے نفل پڑھے جان تے دوسری قدر کی ہے حضرات ذی وقار جنہاں نے روزہ نہیں رکھیا کسے مجبوری دی وجہ تو انہاں نو بھی رمضان دے روزیاں دا احترام کرنا چاہیے سرے عام کھانا پینا نہیں بازاراں اندر کھانا پینا نہیں تے تیسری قدر کی ہے حضرات ذی وقار جڑے اللہ نو ناراض کرنے والے عمل نے سرے عام نہیں کرنے اے جویں سرے عام لوکی گانے بجائی پھردے نے اے گڈیاں اندر رکشیاں دے گانے چلدے نے میرے دوستو اے رمضان دیاں نہ قدریاں نے تے جڑے بندے ایسا کام کردے نے جڑے رمضان دے مہینے اندر بھاویں روزہ نہیں رکھیا جے پھر بھی اے ایسے کام کردے نے جنہاں تو اللہ نے منع کیتا اے جناب ویڈیو ویکھدے نے اے جناب گانے سنتے نے فلماں دیکھتے نے انہاں دے متعلق جنہاں نے رمضان دی قدر نہ کیتی احترام نہ کیتا میرے محبوب نے بد دعا کر دیتی ہے آقا فرماندے نے میرے فرشتے ہو میرے صحابہ اللہ دا ملائکہ اللہ دا فرشتہ میرے کول آیا مینوں کہن لگیا اے اللہ دے نبی جی جڑا بندہ رمضان دا مہینہ اپنی زندگی اندر پاوے پر رمضان دی قدر نہ کرے احترام نہ کرے او تباہ و برباد ہو جائے او تباہ و برباد ہو جائے نیست و نبود ہو جائے آپ فرماندے نے میں آمین کہہ دیتا ہاں جبریل جڑا بندہ رمضان دی قدر نہ کرے میں بھی او دے واسطے دعا کرنا کہ اللہ او دے تے لعنتاں کر دے اللہ انہوں لعنتی بنا دے میرے دوستو میرے بزرگو جڑیاں دعاواں میرے مصطفیٰ نے ساڈے حق وچ کیتیاں نے او تے قبول ہوندیاں نے تے جڑیاں بددعاواں میرے آقا نے کیتیاں او بھی قبول ہو جاندیاں نے میرے دوستو میرے بزرگو جڑا بندہ رمضان دی قدر نہیں کردا او دے واسطے میرے محبوب نے بددعا کر دتی ہے او بندہ دنیا تے بھی لعنتی ہے کل قیامت والے دن بھی لعنتی ہوئے گا اس واسطے رمضان المبارک دی قدر کرنا ہر مسلمان دے اوتے فرض کر دیتا گیا ہے آئیے ذرا غور کیجئے اللہ ذوالجلال والاکرام نے رمضان نو کنیاں شاناں تے کنیاں عظمتاں عطا کر دتیاں نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ رمضان دا روزہ رکھدا ہے جدو روزہ پورا ہو جاندا ہے نا تے اللہ دے فرشتے آندے نے اللہ اسی دا اجر لکھنا چاہنے ہیں اللہ کنا کا اجر لکھیے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میرے فرشتے ہو تساں نمازاں دا اجر لکھ دیو قرآن پڑھن دا اجر لکھ دیو تسی جڑے میرے مومن بندے نیکیاں کردے نے انہاں دا اجر لکھ دیو پر میرے فرشتے ہو میرے مومن بندیاں نے جڑا روزہ رکھیا ہے میں روزہ رکھن دے بدلے اندر اینا ثواب دینا ہے کہ تسی او ثواب لکھ ہی نہیں سکتے میں اینا اجر دینا تواڈے احاطہ تحریر وچ آ ہی نہیں سکدا میں اینا اجر عطا کر دینا ایک روزہ رکھن دا میرے دوستو میرے بزرگو رمضان دا روزہ رکھن دا اللہ ذوالجلال والاکرام اینا ثواب اینا اللہ ذوالجلال والاکرام اجر عطا کر دیندے نے کہ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ جیڑا بندہ روزہ رکھدا ہے اے دا اجر میں عطا کراں گا اے دا اجر کوئی لکھ نہیں سکدا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ ذوالجلال نے میرے فرشتے ہو تسی اے اجر نہیں لکھ سکتے اے اجر لکھاں گا تے میں عرش والا رب لکھاں گا اس واسطے کہن والا بڑی پیاری گل کردا ہے فرماندے نے مسلمانوں مناؤ خوشیاں اے ماہ رمضان آیا ہے ماہ رمضان آیا ہے کھل گئے بوئے جنت دے اے بن کے مہمان آیا اے بن کے مہمان آیا ہے اے لے کے پیغام رحمت دا آیا نال نصیباں دے دل ہو گئے مومنا دے وا جاگے لے غریباں دے اے پہ گیا شور ہر پاسے کہ عالی شان آیا ہے کہ عالی شان آیا ہے کھل گئے بوئے جنت دے اے بن کے مہمان آیا ہے بن کے مہمان آیا ہے تے
حدیث دا ترجمہ پورا پوچھن ملائکہ تو اے چند خوشیاں دا کیڑا اے پورا پوچھن ملائکہ تو اے چند خوشیاں دا کیڑا اے پئی چل دی ہوا نوکھی اے پایا خوشبو نے گھیرا اے تے فرشتے آندے نے اج چڑھیا ہے چند روزے آندا ملکہ اعلان سنایا اے اے ملکہ اعلان سنایا اے مسلمانوں مناؤ خوشیاں کہ ماہ رمضان آیا ہے کہ ماہ رمضان آیا ہے کھل گئے بوئے جنت دے اے بن کے مہمان آیا ہے اللہ فرماندے نے کیتا میں بند دوزخ نو کیتا میں بند دوزخ نو اے حکم خدا فرمایا اے یہ بھی حدیث دا ترجمہ میرے آقا فرماندے نے جدو رمضان دا مہینہ ہوندا اے اللہ پاک آسمان دے دروازے کھول دیندا اے پہلا آسمان دے دروازے سارے بند نے فرشتہ اللہ دا ملائکہ اللہ دا فرشتہ جدو کسی دی روح لے کے جاندا ہے نا وہ جا کے آسمان دا دروازہ کھٹکھٹاندا ہے پھر پوچھن والا پوچھدا ہے کون ہے تے کنوں لے کے آیا فرشتہ جواب دیندا ہے پھر دروازہ کھولیا جاندا ہے حضرات ذیوقار لیکن رمضان دے مہینے اندر اللہ نے آسمان دے دروازے سارے دے سارے کھول دیتے نے نبی علیہ السلام نے فرمایا جدو رمضان دا مہینہ ہوندا ہے آسمان دے دروازے کھول دیتے جاندے نے اور جنت دے 8 دروازے کھول دیتے جاندے نے جہنم دے 7 دروازے بند کر دیتے جاندے نے جنت دے 8 دروازے کھلے نے جہنم دے 7 دروازے بند نے اور آپ فرماندے نے وَسُلْسِلَةِ الشَّيَاطِينَ اللہ تعالیٰ انہاں شیطاناں نو جندرے لا دیندے نے اللہ تعالیٰ انہاں نو بیڑیاں پا کے قید کر دیندے نے حضرات ذیوقار جدو رمضان دا مہینہ ہوندا ہے اللہ ذوالجلال والاکرام آسمان دے دروازے کھول دیندا ہے اللہ برکتاں دے دروازے کھول دیندا ہے اس واسطے کہن والا بڑی پیاری گل کردا ہے کیتا میں بند دوزخ نو اے حکم خدا فرمایا ہے لٹ لو لوگو جنت نو میں اس نو خوب سجایا ہے میں لائیاں شیطان نو ہتھ کڑیاں اے شاہی فرمان آیا ہے اے شاہی فرمان آیا ہے کھل گئے بوئے جنت دے اے بن کے مہمان آیا ہے اے بن کے مہمان آیا ہے رکھ لے روزہ مومن تو پئی رحمت جوش مرندی ہے رکھ لے روزہ مومن تو پئی رحمت جوش مرندی ہے کر لے تیاری جنت دی پئی تیری رات کہندی ہے کر لے تیاری جنت دی پئی تیری رات کہندی ہے اے کھڑیاں نے ہورا رامل کے اے کھڑیاں نے ہورا رامل کے کہ رب دا انعام آیا ہے کہ رب دا انعام آیا ہے کھل گئے بوئے جنت دے اے ماہ رمضان آیا ہے ماہ رمضان آیا ہے دن معاشر دے پانی لئی جا روزے دار آون گے دن معاشر دے پانی لئی روزے دار جاون گے مدنی ہو دے کوثر تے بر بر جام پلاون گے اے دنیا تے روزہ رکھ کے 14 15 یا 16 گھنٹے دی پیاس برداشت کرنا تیرا کام ہے کل قیامت والے دن میدان محشر وچ جدوں تینوں پیاس لگے گی اوے نصیباں والیا اللہ دے نبی آپ بک بھر بھر کے تینوں حوض کوثر تو پانی پلا دین گے دنیا ترسدی ہوئے گی ایک گھٹ پانی دا مل جائے
پر میرے دوستوں میرے بزرگوں جنہاں نے دنیا تے اللہ دیاں نافرمانیاں کیتیاں قیامت والے دن انہاں نو اگر سمندراں دے سمندر بھی پیا دتے جان گے تے او سیر نہیں ہون گے انہاں دی پیاس نہیں مکے گی پر جنہاں نے دنیا تے روزے رکھے پیاس برداشت کیتی اے دنیا تے بھوک برداشت کیتی نا میرے آقا فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا جدوں اے نصیباں والے میرے کول آون گے میں انہاں نو چاندی دیاں برتناں چ نہیں سونے دیاں برتناں چ نہیں لوہے دیاں برتناں چ نہیں بلکہ جدوں روزے دار میرے کول آون گے فرمایا کہ میں انہاں نو اپنی رحمتاں والے ہتھاں نال پانی پلاواں گا میرے دوستوں میرے بزرگوں جدوں مومن پانی پی لین گے نا اللہ دے نبی دے ہتھوں پھر انہاں نو 50,000 سال تک پیاس ہی نہیں لگے کیونکہ جڑا قیامت دا دن نا ایک دن 50,000 سال دا دن ہے تے جڑا میرے محبوب دے ہتھوں ایک گھٹ پانی دا پی لوے گا اونوں 50,000 سال پیاس نہیں لگن والی اگر یہ مقام چاہتے ہو تھوڑی جی تکلیف برداشت کر لو تھوڑی جی بھوک تھوڑی جی پیاس برداشت کر لو تے نالے جے پیاس لگے نا جے بھوک لگے نا تے ذرا میرے پیغمبر دے صحابہ وال نظراں دوڑا کے دیکھ لیں ذرا انہاں وال ویکھ لیں انہاں دے ایمان وال نظراں دوڑا کے ویکھ لیں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے رمضان نبی علیہ السلام دے صحابہ نے رمضان دے روزے رکھے نے گرمی دی شدت عرب دی گرمی بڑی مشہور گرمی ہے گرمی دی شدت تے ریتلے علاقے دے اندر جنگ ہوئی ہے بدر جڑی ہے ریتلے علاقے دے اندر پانی دا نام و نشان تک نہیں حضرات ذیوقار رمضان دے روزے رکھے نے تلواراں پھڑیاں نے تے جناب اللہ دے راہ اندر جہاد کرنے واسطے گئے تے میدان جہاد جو بندہ جاندا ہے نا اپنی جان دا بھی خوف ہوندا ہے بندے دا منہ خشک ہو جاندا ہے لیکن میں صدقے جاواں قربان جاواں نبی دے صحابہ دے ایمان تو کیسے مضبوط ایمان نے انہاں نو یقین کامل ہے کہ اج دی پیاس برداشت کران گے کل قیامت والے دن اللہ دے ہاں سرخرو ہو جاواں ایمان ہی اتنا مضبوط ہے روزے رکھ کے جنگ لڑی جا رہی ہے حضرات ذیوقار کافراں دے چھوٹے لا دیتے منافقاں دے موچھے پا دیتے نبی دے صحابہ نے رمضان دے مہینے دے اندر ساڈے کول تے ماشاءاللہ پکھیاں تھلے پے کے اے سی تھلے بہ کے جناب اللہ دیاں انیاں نعمتاں استعمال کر کے بھی روزہ نہیں رکھیا جاندا کمی کادی ہے ایمان دی اللہ ساڈے اندر ایمان پیدا فرما دے اونچی آمین کہہ دو حضرات ذیوقار میں جڑی بات بیان کرنا چاہنا دن معاشر دے پانی لئی روزے دار جاون گے مدنی ہو دے کوثر تے بر بر جام پلاون گے جی آیا نو سب آکھن اے نبی دا غلام آیا اے اے نبی دا غلام آیا اے مسلمانوں مناؤ خوشیاں ماہ رمضان آیا ہے ماہ رمضان آیا حافظ آکھے اے بھائی مسلم روزہ کدے نہ چھوڑی تو حافظ آکھے اے بھائی مسلم روزہ کدے نہ چھوڑی تو اے دھوپ ہووے یا چھاؤں ہووے روزے مکھ نہ موڑی تو اے دھوپ ہووے یا چھاؤں ہووے روزے مکھ نہ موڑی تو اٹھ سرگی تو رکھ روزہ اے معافی دا اعلان آیا ہے اے معافی دا اعلان آیا ہے مسلمانوں مناؤ خوشیاں کہ ماہ رمضان آیا ہے ماہ رمضان آیا ہے حضرات ذیوقار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام رمضان دیاں شاناں رمضان دیاں عظمتاں میرے آقا علیہ السلام بیان فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جیڑا بندہ صبح نو اٹھ کے سحری کرتا ہے فرمایا تسحروا فإن فی السحور برکہ میرے آقا فرماندے نے جڑے بندے اٹھ کے سحری کردے نے سحری کرن والیاں بندیاں دے اوتے اللہ پاک اپنی رحمتاں دا نزول فرما دیندے نے اللہ برکتاں پیدا فرما دیندے
نے اللہ ذوالجلال اپنی رحمتاں دا نزول فرما دیندے نے آئیے نظر غور کیجئے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ ذوالجلال والاکرام نے اس مہینے اندر رحمت دیاں سیلاں لا دتیاں نے حضرات ذیوقار جدوں رمضان دا مہینہ آوندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنا تہ بند مضبوط کر لیندے تے میرے آقا رات نو قیام کر دے میرے آقا علیہ الصلوۃ والسلام دن نو روزہ رکھ دے تے میرے آقا انفاق فی سبیل اللہ بھی بڑا زیادہ کر دے یعنی اللہ دے راہ اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام بہت زیادہ صدقہ و خیرات کر دے حضرات ذیوقار میرے آقا علیہ الصلوۃ والسلام جدوں رمضان دا مہینہ آوندا آقا صحابہ نو جمع کر کے فرماندے میرے آقا فرماندے لوگو تواڈے اوتے ایسا مہینہ آن والا ہے کہ جس مہینے دے روزے اللہ نے تواڈے تے فرض کر دیتے نے اے دا قیام اللہ پاک نے تواڈے تے سنت کر دیتا ہے یعنی رات دا قیام جڑا ہے نبی پاک دی سنت رمضان دے روزے فرض نے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان دا مہینہ ایسا مہینہ ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا رمضان دی قدر کرتا ہویا رمضان دے روزے رکھدا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام اپنی جنتاں دا مہمان بنا دے گا جنتاں دا مالک بنا دے گا حضرات ذیوقار کہن والا بڑی پیاری گل کردا ہے فرماندے نے لگی لگ گئی ہے منڈی کیسا سجیا بازار سونی سونی جنس لگے ڈیر انبار او جویں میرے دوستو دنیا تے منڈیاں لگدیاں نے دنیا تے سیلاں لگدیاں نے اللہ نے رحمت دیاں سیلاں لا دتیاں نے اللہ نے نیکیاں دیاں منڈیاں لا دتیاں نے لگ گئی ہے منڈی سجیا لوگو کیسا بازار سونی سونی جنس لگے ڈیر انبار لٹ لو پیاریو اے سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جھول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے مومن آئے دے وچ گھاٹا تینوں کادا ہے مومن آئے دے وچ گھاٹا تینوں کادا ہے کہ بار لے جولیاں نہ فکر کری مول دا اے ماہ رمضان آیا رحمتاں دی جول دا اٹھ سحری ویلے کر لے روزے دیاں تیاریاں ماہ رمضان آیا رحمتاں دی جول دا اٹھ سحری ویلے کر لے روزے دیاں تیاریاں ستے رہن او جنہاں دیاں قسمتاں نے ماریاں اوے منیاں منیاں نہ کہنا جنہ رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا حضرات ذیوقار اس ماہ مقدسیاں جنیاں بھی شانہ بیان کیتیاں جانونیاں ہی کم نے اے رمضان دا مہینہ جڑا ہے میرے دوستو اس مہینے دے اندر اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ پاک نے قرآن نازل فرمایا تے پھر قرآن نو ہی اللہ پاک نے بڑیاں شانہ تے بڑیاں عظمتاں تا کر دتیاں نے حضرات ذیوقار جڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے اللہ ذوالجلال والاکرام اونوں 10 نیکیاں تا کر دیندا ہے تے جڑا رمضان دے مہینے اندر پڑھدا ہے ایک حرف پڑھدا ہے اللہ دے نبی فرماندے نے الف لام میم آ فرماندے نے اے ایک حرف نہیں بلکہ 3 حرف نے جڑا بندہ الف کہندا ہے اللہ پاک 3 نیکیاں تا کر دیندا ہے جڑا لام کہندا ہے اللہ پھر 3 نیکیاں تا کر دیندا ہے جڑا میم کہندا ہے اللہ پھر 3 نیکیاں تا کر دیندا ہے یعنی جڑا بندہ الف لام میم قرآن دا پہلا حرف پڑھدا ہے اللہ ذوالجلال والاکرام رمضان دی برکت نال اللہ ذوالجلال ایک سیکنڈ دے اندر اللہ اینو 90 نیکیاں دا مالک بنا دیندا ہے اس واسطے میرے دوستو اس ماہ مقدس اندر قرآن دیاں بھی زیادہ تو زیادہ تلاوتاں کرنیاں نے حضرات ذیوقار
میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے صاحب شاناں تے کنیاں عظمتاں عطا کر دتیاں. اوے رمضان دی وجہ تو قرآن نو شان ملی, قرآن دی وجہ تو اللہ پاک نے میرے محبوب نو شاناں عطا کر دتیاں. اور کون میرے آقا علیہ الصلوۃ والسلام, میں جب تک اپنے محبوب دی تعریف بیان نہ کراں میرے دوستو میرا خطبہ مکمل نہیں ہوندا. آئیے ذرا غور کیجئے میرے آقا علیہ الصلوۃ والسلام کیسے برکتاں والے بن کے آئے. اور میرے دوستو اے رمضان دا مہینہ بھی رحمتاں والا, اے قرآن بھی رحمتاں والا, تے میرے محبوب دی ذات بھی رحمتاں والی. رمضان دا مہینہ بھی عظیم, شہر عظیم, تے قرآن بھی عظیم, تے میرے آقا دی ذات بھی عظیم. اللہ فرماندے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ, سونیا سو تانوں خلق عظیم دا مالک بنایا. یعنی اللہ پاک نے یہ تین چیزاں جڑیاں نے ساڈے واسطے رحمت بنا دتیاں. آ میرے آقا دا بچپن گل قسمت دی کرن لگا, گل نصیب دی کرن لگا. کئی تندرست نے پر انہاں نوں روزے رکھنا نصیب نہیں, کئی بیچارے بیمار نے کمزور نے پھر بھی روزہ نہیں چھڈ دے. گل قسمت دی ہے, گل مقدراں دی ہے. جدے نصیب اندر جدی قسمت وچ اللہ پاک نے نیکی لکھی ہے انہیں نیکی کر کے رہنا ہے. اور جڑے بد نصیب نے اللہ ذو الجلال والاکرام انہاں نوں اپنی رحمت تو دور کر دیندے نے. آئیے ذرا غور کیجئے, میں اما حلیمہ دی قسمت دی گل کرن لگا. دائیاں بڑیاں آئیاں, بڑیاں چل کے آئیاں, پر میرے دوستو میرے بزرگوں اے بڑیاں مالدار نے, بڑیاں پیسے والیاں نے, بڑیاں تیز ترار نے, لیکن اللہ ذو الجلال والاکرام نے میرے محبوب نو چوڑی چپایا ہے تے سیدہ حلیمہ دی چوڑی چپایا. اللہ نے میرے محبوب نو کسی اور دائی دی چولی اندر نہیں پایا, اللہ نے سیدہ حلیمہ دی چولی چ پایا. سیدہ حلیمہ میرے مصطفیٰ علیہ السلام نے بچپن اندر لے کے اپنے گھر آئیاں نا, تے میرے محبوب علیہ السلام چلن دے قابل ہوئے. میرے آقا علیہ السلام انج چلدے پھردے نے, میرے آقا ویڑے اندر ٹہلدے پھردے نے, تے سیدہ حلیمہ اس ویلے کہندیاں ہون گیاں. شاعر نے اپنے تخیل نو الفاظ دی زبان دتی ہے اور الفاظاں اندر سیدہ حلیمہ دے خیالات نو بیان کیتا ہے. فرماندے نے آکھے حلیمہ لوری میں سننیاں, آکھے حلیمہ لوری میں سننیاں, تو سو جا سونا جھولا میں جھولنیاں, تو سو جا سونا جھولا میں جھولنیاں. آکھے حلیمہ, آکھے حلیمہ لوری میں سننیاں, تو سمجھا سونا جھولا میں جھولنیاں. آکھے حلیمہ لوری میں سننیاں, میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے, میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے, انگلی پکڑ کے چل ہولے ہولے, انگلی پکڑ کے چل ہولے ہولے. چا پیر سونا, چا پیر سونا میں چال وینیاں, چا پیر سونا میں چال وینیاں, تو سو جا سونا جھولا میں جھولنیاں. آکھے حلیمہ لوری میں سننیاں, تو سو جا سونا جھولا میں جھولنیاں. گھر وچ حلیمہ, گھر وچ حلیمہ پھر دی ہس دی, ویڑے وچ حلیمہ پھر دی ہس دی, سکھیاں نو حافظ پھر دی دس دی, سکھیاں نو حافظ پھر دی دس دی. مینو اے حسیندا اے اینو میں حسینیاں, مینو اے حسیندا اے اینو میں حسینیاں, تو سو جا سونا جھولا میں جھولنیاں. آکھے حلیمہ, آکھے حلیمہ لوری میں سننیاں, تو سو جا سونا جھولا میں جھولنیاں. کہ ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نال اونچا تیرا یار ویکھیا. اللہ تیرا نبی نال پیار ویکھیا,
سب نالوں اونچا تیرا یار ویکھیا ذکر کی کراؤ دے حسن و جمال دا ذکر کی کراؤ دے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمنہ دلال دا جگ تے نشانی کوئی آمنہ دلال دا یہ جگ سارا اوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا امی عائشہ دا حجرا تے جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا یاراں نال ستا اوتھے یار ویکھیا یاراں نال ستا اوتھے یار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا اللہ دے کول دعا ہے کہ اللہ تعالی سانو جو سنیا سنایا او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے اور اللہ رب العالمین سانو رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے رمضان دا کما حق ہو احترام کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالی رمضان دے روزے رکھن دی رات نو قیام کر دی اللہ تعالی توفیق عطا فرمائے اور رمضان دے اس مہینے دے اندر جدوں کہ اللہ دی رحمتاں دا نزول ہو رہا ہے اللہ زیادہ تو زیادہ صدقہ و خیرات کرن دی توفیق عطا فرمائے اللہ سانو زیادہ تو زیادہ راہ خدا اندر اپنی دولت خرچ کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.